السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم، ومن يغفر الذنوب إلا الله، ولم يصروا على ما فعلوا وهم يعلمون، أولئك جزاؤهم مغفرة من ربهم، وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها، ونعم أجر العاملين۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی
اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے رحمت اور بخشش دی دعا صحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ ذی وقار سامعین حضرات، مغفرت اور بخشش اور معافی دا موسم بہار جاری و ساری ہے۔ رمضان المبارک دے اندر سب نالوں بڑا کرنے والا اہم کام ہے کہ انسان اللہ پاک دے کولوں اپنے گناہاں دی معافی طلب کر لے، بخشش کروا لے۔ اور میں انشاءاللہ الرحمن اج دے عظیم الشان خطبہ جمعۃ المبارکہ اندر مضمون یہی بیان کرنا چاہنا کہ معافی کسے ملے گی، مغفرت کسے ملے گی۔ اللہ پاک اپنی معافی اور مغفرت دے خزانے کنہ خوش نصیباں نو عطا فرماندے نے۔ دعا کرو کہ اللہ پاک سانو یہ مضمون سن کے اللہ سانو اپنی جناب تو مغفرت، معافی اور بخشش دے خزانے حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ احباب گرامی قدر، جس بندے نو رمضان المبارک دے اندر معافی نہ ملی، مغفرت نہ ملی، بخشش نہ ملی، ایسا انسان بہت زیادہ محروم اور بد نصیب ہے۔ اور آمینہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ، وہ بندہ رل گیا، وہ بندہ تباہ و برباد ہو گیا، وہ بندہ ذلیل و خوار ہو گیا کہ جیدی زندگی اندر رمضان آیا لیکن اس نو گناہاں دی معافی نہ ملی۔ اور معافی دے حوالے دے نال، مغفرت دے حوالے دے نال ساڑھے معاشرے اندر عجیب و غریب نظریات پائے جاندے نے۔ لوگاں دے اندر عجیب و غریب جہالت ہے۔ میرے بھائیوں اور معززات بہنوں، آج دے مضمون نو سنو اور سمجھو۔ اس طرح دے مضامین نو نہ سننا، نہ سمجھنا اپنی زندگی ضائع کر دین دے برابر ہے۔ تو آئیے میں مغفرت اور بخشش دے حوالے دے نال چند قیمتی نکات اور اہم باتاں بیان کرنیاں چاہنا، اور میں آغاز اندر دعا کرنا کہ رب العالمین سانو ساریاں نو اپنی رحمت دے نال معاف فرما کے کل قیامت والے دن اپنی جنت دا داخلہ نصیب فرمائے۔ سامعین حضرات، بخشش اور معافی دے بارے اللہ پاک نے قرآن پاک اندر سورۃ النحل دے اندر اور دیگر قرآن پاک دیاں سورتاں دے اندر اس مسئلے دی وضاحت بیان فرمائی ہے کہ اسی انہاں لوگاں دے گناہ معاف کرنے ہیں، اسی انہاں لوگاں نو معافی دینے ہیں۔ پہلی بات کہ جڑے لوگ گناہ کردے نے جہالت دی وجہ تو، بے خبری دی وجہ تو، لا علمی دی وجہ تو، پھر انہاں کو لا علمی، بے خبری، جہالت دی وجہ تو گناہ ہو گیا ہے،
فوراً وہ اپنے رب ول لوٹ آئے نے، انہوں نے توبہ کر لی، اس گناہ نو چھوڑ دیتا ہے۔ اور تیسرا اللہ پاک نے فرمایا انہوں نے آئندہ زندگی اپنے آپ دی اصلاح کر لی۔ حضرات توجہ فرمانا، کتے دھوکھے اندر، شیطان دے وسوسے اندر ساری زندگی برباد نہ ہو جائے۔ میں تین گلاں بڑیاں اہم تواڈے سامنے کیتیاں نے، توجہ فرمانا اور اپنے اللہ دا پیغام سننا۔ اللہ فرماندے نے اسی تے معافی انہاں لوگاں نو دینے ہاں جنہاں کولوں گناہ ہوندے نے لا علمی دی وجہ تو۔ چیک کرو ہاں اپنی زندگی، میں بھی دیکھاں اپنا نامہ اعمال کہ میرے تواڈے گناہ لا علمی دی وجہ تو نے یا جان بوجھ کے علم ہون دے باوجود نے۔ اللہ معاف فرمائے، جے کتے مولا عدل کرن تے آ جائے نا تے میرے بھائی اسی پہلی بات تو ہی پھڑے جاواں گے۔ کوئی ایسا انسان نہیں کہ جنہوں اے نہیں پتا کہ سود گناہ ہے، زنا گناہ ہے، فحاشی گناہ ہے، ظلم گناہ ہے اور غیبت گناہ ہے۔ 90-95% لوگ اور معاشرہ گناہ کردہ ہے علم ہونے دے باوجود۔ تو فرمایا جدے کول علم آ گیا ہے، قرآن آ گیا ہے، حدیث آ گئی ہے، پتہ چل گیا ہے، او دے عمد والے جڑے گناہ نے اے او دا معاملہ خطرے تو خالی نہیں۔ دعا کرو توفیق اللہ عطا کردہ ہے۔ اللہ علم آ جان تو بعد سانو زندگی بھر ہر قسم دے گناہ تو بچن دی توفیق عطا فرما۔ دوسری بات ہے بھائیو، معافی انہوں مل دی ہے جڑا گناہ چھڑ دوے، معافی انہوں مل دی ہے جڑا اپنی اصلاح کر لے۔ ویکھو نا رمضان گزر جائے، ہن ایک بندہ جان بوجھ کے بانڈا نمبراں دی کمائی تو بعد نہیں آیا، حرام خور ہے، جال سادی کردہ ہے، فراڈ کردہ ہے، دکان تے بہ کے غلط طریقے نال کماؤندا ہے، او پاویں لیلۃ القدر نو ایک لاتے کھلو کے بھی عبادت کردہ رہے نا، جب تک وہ حرام خوری تو باز نہیں آئے گا، نجائب تجارتی معاملات تو بعد نہیں آئے گا، اور میرے ویریو بھائیو اس بندے دی کوئی معافی نہیں۔ اسی طرح ایک آدمی ظلم کردہ ہے، ظلم تو باز نہیں ہوندا، آندا اللہ معاف کر دے، بھائیو کادی وہ معافی مانگدا ہے؟ ظلم نو چھوڑ کے اور اپنی اصلاح کر لے، پھر ہاتھ چکے تو اللہ معاف کرنے والا ہے۔ اسی طرح ایک آدمی بے حیا ہے، تنہائی پاک نہیں، راتاں پاک نہیں، میرے پیارے بھائیو اور لیلۃ القدر پاویں 38 جلسے سندا رہے، 50 مولویاں دیاں تقریراں سندا رہے، ویسے میں سمجھنا ہاں یہ بھی ایک عجیب ہی معاملہ ہے۔ تاک راتاں تنہائی اختیار کرو۔ اگر بہت ضروری تسی کوئی بیان سننا ہے نا، اللہ دے فضل نال میری عادت ہے میں حق بیان کرنا، میں کسے جاگیردار اور تاجر اور دنیا دار کو نہیں ڈردا۔ اللہ دی رحمت ہے، رب دا دین پڑھے ہے، رب راضی کر لی پڑھے ہے، جنوں حق سمجھنا برملا بیان کرنا، جنوں سچ سمجھنا ڈنکے دی چوٹ بیان کرنا۔ تاک راتاں عبادت کرو، تاک راتاں اعتکاف بیٹھو، تاک راتاں رب سامنے چکو، جلسیاں واسطے پروگراماں واسطے تواڈے کول 11 مہینے 20 دن کافی نے۔ اللہ دے بندو 11 مہینے 20 دن جڑے جلسے سنے نے، جمعے پڑھے نے، تقریراں سنیاں نے، انہاں تے عمل اسی کدوں کرنا ہے؟ اے پیغمبر دا طریقہ ہے۔ بڑا بھی بیان سننا ہوئے زیادہ تو زیادہ 10-11 بجے اللہ نال علیحدگی اختیار کرو، گھر دی چھت تے بیٹھ جاؤ، قرآن کھول کے اپنا وضو بنا کے رب نال باتاں کرو، اپنی پہلی زندگی کھولو، دسو یا اللہ پاپی آ گیا، بھلیا چکیا آ گیا، خطا کار آ گیا، او تیرے سامنے آ گیا جنہوں کسے بھی معاف نہیں کرنا، جنہوں کسے بھی سینے نہیں لگانا۔ تو بہر صورت میرے پیارے بھائیوں، جب تک انسان ظلم تو، گناہ تو اور انسان حرام خوری تو اور بے حیائی تو توبہ نہ کرے، اس وقت تک اس بندے دی کوئی توبہ، کوئی معافی، کوئی بخشش نہیں۔ اے میں گل اس لیے کر دیتی ہے، میں معاشرے اندر وینا حرام بھی چل رہا ہے، فحاشی بھی چل رہی ہے، ظلم بھی چل رہا ہے، دلاں دا کوڑ بھی چل رہا ہے، تے رو رو کے ایویں مگرمچھ دے آنسو بھی اسی بہائی جا رہے ہیں۔ ایدی کوئی ویلیو نہیں، ایدی کوئی وقت نہیں۔ ظلم تو اپنے آپ نو پاک کرو، مالکا جو ہویا سو ہویا، جو کھا لیا سو کھا لیا، جو برائی دیکھ لی سو دیکھ لی، آئندہ اللہ تیرے حوالے معاملہ، تیری سپرد معاملہ۔ اور اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے
آئیے میں اللہ دا قرآن پڑھنا چاہنا. رب العالمین دا قرآن کہہ رہے ہیں, اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو. فرمایا والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللہ ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون اولئک جزاؤہم مغفرۃ من ربهم وجنات تجری من تحتها الانہار خالدین فیہا ونعم اجر العاملین. حضرات اللہ پاک دا قرآن, اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں والذین اذا فعلوا فاحشہ, او لوگ جنہ دے کولوں فحاشی ہو جاندی ہے, بے حیائی ہو جاندی ہے, او لوگ جڑے فحاشی دے بے حیائی دا ارتکاب کر لیندے نے, او ظلموا انفسهم, یا گناہ کر کے تے اپنے آپ تے ظلم کر لیندے نے, گناہ کر کے تے اپنے آپ تے زیادتی کر لیندے نے, ذکر اللہ, اس تو بعد فوراً اپنے اللہ پاک دا ذکر کر دینے, رب یاد آ جاندا ہے اپنے اللہ پاک نو کیڑا منہ دکھاواں گا, اپنے اللہ پاک دے سامنے کیویں پیش ہوواں گا. ایڈے پیارے اللہ پاک دی ملاقات ویلے میریاں کی حالتاں ہون گیاں جدوں میرا کردار میرے رب سامنے گیا. فرمایا فحاشی کر لیندے نے, ظلم کر لیندے نے, ذکر اللہ, پھر اللہ پاک دا ذکر کر دینے, پھر اللہ پاک نو یاد کر دینے, فاستغفروا لذنوبہم, اللہ پاک دے کولو اپنے گناہاں دیاں معافیاں منگ دینے. اللہ میں بھول گیا, اللہ گناہ ہو گئے, اللہ غلطیاں ہو گئیاں, جان بوجھ کے ہو گئے, یا اللہ صاحب اندر نشیان اندر ہو گئے. وَمَن یغفر الذنوب الا اللہ, اللہ تیرے سوا گناہاں نو معاف کرنے والا کوئی نہیں, اللہ تیرے سوا سچیاں معافیاں دین والا کوئی نہیں. فرمایا وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ. گناہ تے اڑی نہیں کر دے, گناہ تے اڑے نہیں رہندے, ہمیشگی نہیں کر دے, چھپ چھپ کے نہیں کر دے, گناہاں تے اڑی نہیں کر دے بلکہ گناہاں دا رستہ چھوڑ دیندے نے. فرمایا اولئک جزاؤہم مغفرۃ من ربہم, ایسے بندیاں دا بدلہ اللہ پاک دے کول مغفرت ہے, ایسے بندیاں دا بدلہ اللہ پاک دے کول بخشش ہے, ایسے بندیاں دا بدلہ اللہ پاک دے کول معافی ہے, ایسے بندیاں دا بدلہ اللہ پاک دے کول جنت ہے. وَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ, اور اللہ پاک توبہ کرنے والے اور گناہاں نو چھوڑ کے رب وال آن والے, اللہ پاک ایسے لوگاں دے عمل دی قدر کردا ہے, اللہ ایسے لوگاں دے استغفار دی قدر کردا ہے, اللہ ایسے لوگاں دی توبہ دی قدر کردا ہے. احباب عزیزکار بات نو سمجھو, سمجھو آخری اشرا رہ گیا ہے, اپنی زندگی دے اس رمضان نو آخری رمضان سمجھ کے گزار لے. مت سمجھ ابے تیری شادی نہیں, جوان ہے, مت سمجھ عمر بہت زیادہ, نہ میرے بھائی بڑے بڑے پیارے جا رہے, محلے دار جا رہے, تیرے شہر والے جا رہے, احسان والے جڑے 10 دن نے اپنے رمضان دے آخری زندگی دے 10 دن سمجھ گئے, اپنے رب دے نال سلو کر لے, اللہ دے بندہ کاروبار ٹھیک کر لے, اپنا رویہ ٹھیک کر لے, تنہائی پاک کر لے, گناہاں تو توبہ کر لے. تو سب نالوں پہلی بات جڑی میں سمجھانی چاہنا, اللہ دے بندو جیڑا ظالم ظلم تو باز نہیں آوندا اودی کوئی لیلۃ القدر کوئی معافی نہیں, جیڑا حرام تو باز نہیں آوندا اودی کوئی لیلۃ القدر اودی کوئی معافی نہیں, جیڑا فحاشی تو باز نہیں آوندا اودی کوئی لیلۃ القدر اودی کوئی معافی نہیں. بنیادی بات ہے وے ظلم تو توبہ کر لئیے, حرام تو توبہ کر لئیے, شرک تو توبہ کر لئیے, فحاشی تو توبہ کر لئیے. جدو انسان ظلم تو توبہ کر لے, فحاشی تو توبہ کر لے, حرام تو توبہ کر لے, پھر اللہ دے بندے تو جیڑا بھی عمل کرنا ہے, محبوب کائنات تے رب نے قرآن اتارے ہے, ان الحسنات یذہبن السیئات
جڑا بندہ موحد صاحب توحید گناہاں تے اڑیا نہیں، حرام تے اڑیا نہیں، فرمایا جیڑا بھی نیک عمل کردا ہے میں ایک ایک عمل دے بارے، ایک ایک عمل دے پارے اپنے اس بندے دے گناہ معاف کر دینا ہے، ایک ایک عمل دے بارے میں اپنے بندے دیاں غلطیاں معاف کر دینا ہے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے نماز بھی بندے دے گناہ معاف کر دے۔ آپ نے فرمایا جویں کسے دے بندے دے گھر دے اگے نہر چل رہی ہوئے نا تے 5 ٹائم اس نہر اندر غسل کرے او دے جسم تے کوئی میل کچیل باقی نہیں رہے گی۔ اسی طرح جڑا 5 ٹائم دا نمازی ہے نا او دے نامہ اعمال اندر گناہ کوئی نہیں رہندا، لیکن سمجھو نا گل نو، گناہ تے تا نہیں رہے گا جے گناہ چھڈدا ہے، حرام تو بچدا ہے، ظلم تو بچدا ہے، فحشی تو بچدا ہے۔ جے اللہ معاف فرمائے نماز بھی جاری ہے، ظلم بھی جاری ہے، نماز بھی جاری ہے، فحشی بھی جاری ہے، نماز بھی جاری ہے، زنا بھی جاری ہے، نماز بھی جاری ہے، نجائز تعلقات بھی جاری نے، نماز بھی جاری ہے، ماں باپ نال بدتمیزی اور ظلم بھی جاری ہے۔ میرے پیارے بھائی ایسے بندے نو نماز بھی کوئی نفع نہیں دیندی۔ آؤ سب تو پہلی بات ہے رب نے سلو کر لئیے، آؤ لوگو سب نالو ویکھو نا کوئی بھی انسان ہے، کوئی بھی کسان ہے، اس زمین تے کوئی بیج پاوندا ہے نا سب تو پہلے زمین دی گوڈی کردا ہے، نرم کردا ہے، پھر اوتھے بیج پاوندا ہے، پھر کوئی بیج پاؤن دا فائدہ ہے۔ یاد رکھو لوگو اے مغفرت اور بخشش دا بیج اس بندے نو فائدہ کردا ہے اور معافی دا پودا اور درخت اس بندے واسطے ثمر آور ہے جیڑا بندہ گناہاں دی دلدل چوں نکل کے اپنے اللہ پاک دی طرف آئے۔ نماز پڑھے گا اللہ تیرے گناہ معاف کرے گا، صدقہ کرے گا اللہ تیرے گناہ معاف کرے گا، ہاں میرے بھائی رمضان دے روزے رکھیں گا رب تیرے گناہ معاف کرے گا۔ فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ آقا فرماندے نے جیڑا بندہ رمضان المبارک دے روزے رکھ لے اللہ پاک او دی زندگی دے اگلے پچھلے سارے گناہ روزیاں دی برکت دے نال معاف فرما دیندے نے۔ میرے بھائی یہ روزہ بھی تیرے واسطے باعث بخشش ہے، رمضان المبارک بھی تیرے واسطے باعث بخشش ہے۔ اور نبی کل کائنات نے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ وما تأخر۔ جڑا رمضان المبارک دے اندر تراویح پڑھ لے، اگر تراویح نہیں پڑھدا تے رات تہجد ویلے اٹھ کے اللہ پاک سامنے قیام کر لے، فرمایا جڑا رمضان المبارک دے اندر قیام کرے گا رب العالمین او دے بھی سب گناہ معاف فرما دیں گے۔ آؤ لوگو لیلۃ القدر آخری عشرہ آخری عشرہ ہوندا اللہ دے پیغمبر آپ بھی چکنے ہو جاندے، اللہ دے پیغمبر اپنی اولاد نو بھی بیدار کر دے، اللہ دے نبی اپنی بیویاں نو بھی بیدار کر دے۔ فرمایا من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ وما تأخر۔ جڑا لیلۃ القدر دی رات قیام کر لے اللہ پاک اس قیام پاروں بھی اپنے بندے دے گناہ معاف فرما دیندے نے۔ آئیے لوگوں میں جڑی دعوت دینی چاہنا میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یعنی روزے نال بھی بندے دے گناہاں دی بخشش ہے اور قیام نال بھی گناہاں دی بخشش ہے، لیلۃ القدر دے قیام نال بھی گناہاں دی بخشش ہے۔ گل سمجھو جیڑا گناہاں دی دلدل چوں باہر آ کے رب کولوں معافی منگے، گناہاں دی دلدل چوں باہر نکل کے جیڑا بندہ قیام کرے، گناہاں دی دلدل چوں باہر نکل کے جیڑا بندہ روزہ رکھے تے جیڑا اللہ معاف فرمائے جان بوجھ کے سودی کاروبار کر رہے ہیں، پانڈا نمبراں دی کمائی کھا رہے ہیں، جان بوجھ کے یتیماں دا حق کھا رہے ہیں، جان بوجھ کے بہناں بھائیاں نو وراثت تو محروم کر رہے ہیں، جان بوجھ کے چھوٹی چھوٹی گل دی وجہ تو انہیں اپنے دل نو کباڑ خانہ بنا لیا ہے، انہیں اپنے دل نو قبرستان بنا لیا ہے۔ میرے پیارے بھائی ایسے بندے نو کوئی نیکی فائدہ نہیں جے دیندی۔ اور آئیے میں جڑی دعوت دینی چاہنا لگا جاندا رب دا پرونا جی، آجا آخری عشرہ آ رہا رب نہ سلو کر لے، اللہ کولوں معافیاں
منگ لیں اپنے سارے معاملات صحیح کر لے لگا جاندا رب دا پراؤنا جی پھر نے قسمتاں نال آਉਣਾ جی جے کتے زندگیاں رہیاں انسان دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیا ہندی رب دی عام منادی ہے ہندی رب دی عام منادی ہے کرو گناہاں دی بربادی ہے رتاں آئیاں نے رب نو منان دیاں راتاں آ گئیاں رب نو منان دیاں واہ واہ بخششاں ماہ رمضان دیاں واہ واہ رحمت ماہ رمضان دیاں میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ویسے ڈیٹیل بڑی لمبی ہے فلاں عمل کرو گے گناہ معاف ہوئے گا فلاں عمل کرو گے گناہ معاف ہوئے گا لیکن ہر عالم دا ایک اپنا مطالعہ ہے ہر طالب علم دا ایک اپنا مطالعہ ہے ہر خطیب دا ایک اپنا ذوق ہے اللہ پاک دی رحمت دے نال میں پورے مطالعہ تو بعد پورے اس ٹاپک نو پڑھ لین تو بعد پوریاں آیات قرآنیاں احادیث نبویہ دیکھن تو بعد میں سمجھنا تواڈے سامنے دو عمل ایسے بیان کراں اور لوگوں جہدے نال رب گناہ معاف کر تواڈے سامنے دو عمل ایسے بیان کراں لوگوں جہدے نال اللہ پاپ تو دیندا تواڈے سامنے میں دو عمل ایسے بیان کراں اور لوگوں جہدے نال پیغمبر نے فرمایا اللہ بندے دے گناہ انج معاف کر دیندا جویں درختوں پتے جھڑ جاندے نے لو میں صرف اج دو ہی عمل بیان کرنے نے دو گلاں پلے بن کے لے جاؤ جے دو گلاں تیرے اندر موجود نے تے تو رب نال شرک نہیں کردا جان بچ کے رب دی بغاوت نہیں کردا علم ہون دے باوجود تو اللہ پاک دے سامنے نافرمانی تے گناہ نہیں کردا پھر سمجھ لے رب دی رحمت ہو گئی سمجھ لے رب تیرے تے راضی ہو گیا میرے پیارے بھائی آئیے میں صرف دو عمل بیان کراں جیڑے انج بندے دے گناہاں نو دھو دیندے نے جویں پانی جیڑا میل کچیل دھو دیندا آئیے میں پہلا عمل بیان کرنا چاہنا میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اور فیصلہ بادیو گل تے توجہ کرے اے پیغام عام کر دے اے دو عمل کوئی لوگ بہت تھوڑے لوگ کر دے رہے بڑے بڑے مصبی لوگ بڑے بڑے پڑھے لکھے لوگ اور بڑے بڑے سمجھدار لوگ اینا دوواں عملاں دی طرف توجہ نہیں کر دے آئیے میں پہلا عمل بیان کراں نبی کل کائنات علیہ السلام نے بیان فرمایا ہے آقا بیان کر دے نے جیڑا بندہ حضرات پہلا عمل بیان کرنا چاہنا ہے آقا فرماندے نے جیڑا بندہ کسے دا دکھ دور کر دیندا ہے جیڑا بندہ کسے تو تکلیف دور کر دیندا ہے جیڑا بندہ کسے تو مصیبت نو ٹال دیندا ہے جیڑا بندہ اوکھے ویلے کسے دے کام آ جاندا ہے آقا فرماندے نے جیڑا بندہ کسے بندے واسطے آسانی دا سامان پیدا کر دیندا ہے جیڑا بندہ کسے بندے دے چہرے تے مسکراہٹ پیدا کر دیندا ہے جیڑا بندہ کسے بندے تو تنگی دور کر دیندا ہے پاویں محلے دار رشتہ دار جیڑا بھی مسلمان ہے حتیٰ کہ فرمایا اگر کسے جانور نال کوئی بندہ آسانی کر دیندا ہے آقا فرماندے نے اللہ ذوالجلال والاکرام اس بندے دی زندگی بھر دے گناہاں نو معاف فرما دیندے نے میرے بھائیو روزے بھی رکھنے نے اسی مزدور اسی مزدوریاں کرنیاں نے روزے بھی رکھنے نے قرآن بھی پڑھنے نفل بھی پڑھنے نے ذکر اذکار بھی پر ایدا مطلب یہ نہیں کہ لوگاں دے رستے اندر اسی کنڈے کھلارن والے بن جائیے زبان چو دکھ دین والے بن جائیے تکلیفاں دین والے بن جائیے موڈی بن جائیے دل دے نکمے تے کوڑے بن جائیے نانا اگر تو گناہاں دی معافی لینا چاہنا ہے اور قرآن و حدیث اندر ہے بڑا عظیم عمل میرے پیغمبر نے دسے ہے آقا فرماندے نے جڑا کسے دا دکھ دور کرے نا جڑا کسے بندے دے کم آوے نا رب واسطے اور کتنا بھی پاپی کیوں نہ ہوئے اور کتنا بھی گناہگار کیوں نہ ہوئے اور کتنا بھی خطا کار کیوں نہ ہوئے رب العالمین اس بندے دے گناہ معاف کر گلاں زیادہ نہیں تین گلاں کر کے اگلا عمل بیان کرنا آقا علیہ الصلوۃ والسلام نے ایک واقعہ بیان فرمایا ہے جگاں دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم بیان کر دینے آقا فرماندے نے میرے صحابہ پہلیاں قوماں دے اندر ایک آدمی گزریا ہے اللہ ذوالجلال دا کرنا او بندہ فوت ہو جاندا ہے بندہ مر جاندا ہے جدوں بندہ مریا تے اللہ پاک دی بارگاہ اندر گیا ہے رب العالمین نے پوچھیا دس میرے بندیا میں اللہ نے تینوں جوانی عطا فرمائی ہے میں اللہ نے تینوں عمر عطا فرمائی ہے میں اللہ نے تینوں مال عطا فرمایا ہے میں اللہ نے تینوں آل اولاد عطا فرمائی ہے میں اللہ نے تینوں دوست یار عطا فرمائے ہے دس میرے بندیا کیڑا عمل کر کے آئے ہیں دس میرے بندیا کیڑا میرے کو بخشش دا سامان لے کے آئے ہیں دس بندیا میرے واسطے کیڑا عمل لے کے آئے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ہے جدوں اس بندے کو پوچھیا گیا او بندہ کہنے لگا میرے مالکا کو بہت بڑا تہجد گزار تے نہیں کو بہت بڑا عمل کرنے والا تے نہیں کو بہت اعمال دے انبار تے لگان والا تے نہیں ہے اللہ پاک جی ایک گل ضرور ہے تسی مینوں مال عطا فرمایا اللہ تسی مینوں خوشحال بنایا اللہ سونے میں تیری محبت دی وجہ تو تنگ دست لوگاں تے آسانیاں بڑیاں کردا ساں تنگ دست لوگاں تے آسانیاں کردا ساں اگر کوئی میرے کو مولت مانگدا تے میں اللہ تعالی جی مولت عطا کر دینا ساں یا اللہ میں سختیاں نہیں ساں کردا نرمیاں والا معاملہ کردا اگر کوئی بندہ بہت زیادہ مجبور ہے تو میں معاف بھی کر دینا سا اپنا حق بھی چھڑ دینا سا رب العالمین دے محبوب پیغمبر نے فرمایا آقا نے فرمایا جواب اس بندے نو کی ملیا میرے بندیاں تو میری خاطر میرے بندیاں دا خیال رکھدا رہیا ہے تو میری خاطر میرے بندیاں دا پلا کردا رہیا ہے تو میری خاطر میرے بندیاں تے آسانی کردا رہیا ہے تو میری خاطر میرے بندیاں دی مدد کردا رہیا ہے تو میری خاطر میرے بندیاں دے جذبات دا خیال کردا رہیا ہے جا میں رب نے تیرے اس عمل نو قبول کر کے تیریاں غفلتاں تے تیرے گناہ معاف کر کے تینوں اپنی جنت دا مہمان بنا دیتا ہے میرے پیارے بھائیو آسانیاں پیدا کرو آسانیاں پیدا کرو میں دیکھ رہا معاف کرے آجے پرا لی رکاوٹ پیدا کر رہے ہیں بہن دی لی رکاوٹ پیدا کر رہی ہے بھیناں دے چہریاں دیاں مسکراہٹاں چھین رہے نے بھیناں بھراواں دے چہریاں دیاں مسکراہٹاں چھین رہے نے تیرے فیصلہ آباد دے اندر کئی ایسے کیس نے اللہ معاف فرمائے بھیناں بھراواں تے مقدمے کروا رہی نے اور کئی بد نصیب بھرا ایسے نے بھیناں مرم دے قریب پہنچ گئی نے معاف کرن دا نام نہیں لے رہے آؤ لوگو میں پیغام دینا چاہنا اپنے ماں باپ لئی آسانی کرے کئی گھراں دے جھگڑے میں جاننا اے ماں باپ نو بل بھی نہیں دیندا اے 100 روپے تے جھگڑ دے اپنے ماں باپ دے نال نہ اور تینوں تے جانوراں دے نال بھی آسانی کرن دا حکم ہے تینوں تے حیواناں دے نال بھی نرمی کرن دا حکم ہے اج تو نے نا دعاواں قبول نہیں ہوندیاں اج تو نے نا فجی روزے کم نہیں ہوندے اے تیریاں نجائز سختیاں نے اے تیریاں درستیاں نے اے تیرے ظالمانہ رویے نے نہ میرے بھائی جے 14 15 16 گھنٹے دا روزہ رکھ کے بھی دل نرم نہیں ہویا باپ دے بارے دل نرم نہیں ہویا ماں دے بارے دل نرم نہیں ہویا رشتہ داراں دے بارے رب العالمین نو تیرے ایسے روزے دی حاجت ہی کوئی نہیں کہنے لگا اللہ جی میں تے آسانیاں کردا رہیا مولتا دیندا رہیا رب نے معاف کر دیتا ہے اور اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اعد اللہ لہم مغفرا اعد اللہ لہم مغفرا واجرا ایسے بندیاں لی اللہ پاک نے بخشش تیار کر لئی ہے ایسے بندیاں لی اللہ نے اجر عظیم تیار کر لیا ہے حضرات یعنی میں دسنا چاہنا ہے میرے بھائیو آسانیاں پیدا کرو تواڈے ہاتھ واسطے جنہیں نا کسے دی ڈور ٹائٹ نہ کرو کسے نو تنگ نہ کرو پریش آسانیاں مولتا معافیاں دھر گسریاں آئیے میں ایک اور واقعہ بیان کرا بھی نبی علیہ السلام نے بیان کیا پہلا واقعہ ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ہے بینما رجل یمشی بطریق فوجد غصن شوق فاخر فشکر اللہ فغفر له او غفر له آقا فرماندے نے میرے صحابہ پہلے زمانے دا واقعہ پہلے لوگاں دا آقا نے واقعہ بیان فرمایا ہے آقا فرماندے نے میرے صحابہ پہلے دور دا واقعہ ہے ایک آدمی ہے جو سفر پہ آ کردا ہے منزل با منزل اپنے علاقے
مکے ول ضرورت لئی جا رہا ہے. آقا فرماندے نے چلدیاں آ ویکھنا میرے ویر, آقا فرماندے نے چلدیاں رستے دے اندر ایک خاردار چاڑی آ گئی ہے, رستے دے اندر کانٹیاں والی جگہ آ گئی ہے, رستے دے اندر کانٹے آ گئے. مسافر جڑے لنگدے سن او تنگی محسوس کردے سن, تکلیف محسوس کردے سن, بیچارے سواری تو اتر کے جاندے سن, یا بڑی پریشانی ہوندی سی. انہیں آکھیا یار ہر مسافر پریشان ہوندا ہے, ہر مسافر تکلیف اٹھاندا ہے. آقا فرماندے نے بندہ جیڑا ہے اپنی سواری تو اتریا یا پیدل جا رہا ہے, انہیں ہمت کر کے کوشش کر کے او خاردار جڑی جھاڑی ہے انج رستے تو الگ کر دیتی ہے. لوگ تکلیف اٹھاندے نے شہر تے کر دیتی ہے, لوگاں نو پریشان کر دیے شہر تے کر دیتی ہے. آقا فرماندے نے فشکر اللہ, انہیں لوکاں لئی آسانی کیتی ہے, انہیں لوکاں دے دکھ پریشانی نو دور کیتا ہے, انہیں لوکاں لئی آسانی پیدا کیتی ہے. اللہ پاک نے اے دی اس نیکی دا قدر فرمایا ہے. فغفر اللہ, اللہ نے اس عمل نو قبول کر کے اپنے اس بندے دے گناہ معاف کر کے انہوں اپنی جنت دا مہمان بنا دیتا ہے. میرے پیارے بھائیوں, میں آج دے جمعے اندر پیغام دینا چاہنا, لوگاں دے رستے اندر کنڈے نہ کھلارو, لوگاں دا جینا تنگ نہ کرو, مسکراہٹ نہ چھینو. اپنے رویے دیکھو, زبانہ دے بول دیکھو, لبے لبو لہجہ دیکھو, لبا لہجہ دیکھو. ایک سڑک تے کانٹے بچھانا, ایک کسی دی زندگی چ کانٹے بچھانا. تینوں نہیں خبر تیرا ایک ایک بول جڑا کنڈے تو زیادہ خطرناک کام کردا ہے. تینوں نہیں پتا تیرے ایک ایک بول دی وجہ تو کنے دل زخمی کرنا ہے, کنے دل دکھی کرنا ہے, کنے چہریاں دی مسکراہٹ چھیننا ہے. آؤ میرے پیارے بھائیو, رشتہ داری, برادری, محلے داری, انہاں دی زندگی اندر کنڈے نہیں کھلارنے بلکہ انہاں لئی آسانیاں پیدا کرنیاں نے. اور میں جڑا مضمون بیان کر رہے ہیں, معافی کسے ملے گی, مغفرت کسے میں, عمل تے بہت سی آدھا نے, لیکن چوٹی دا عمل میں تیرے سامنے بیان, عزم بالجزم کر لے, عزم راسخ کر لے, پکا عہد کر لے, آئندہ زندگی انشاءاللہ اگر میری وجہ تو کسے نو فائدہ پہنچ سکیا ضرور پہنچاواں گا, میری وجہ تو کسے نو آسانی مل سکی ضرور پہنچاواں گا, میری وجہ تو اگر کسے دا دکھ ٹل سکیا ضرور ٹالاں گا, میری وجہ تو اگر کسے دی پریشانی مٹ سکی ضرور مٹام دی کوشش کراں گا. رب العالمین فرماندے نے میرے بندے, تو میرے بندے دے کام آن واسطے نیت ہی کرنا ہے, عمل تیرے کو پتہ نہیں ہونا ہے کہ نہیں ہونا. میں نیت پا رہا ہوں اللہ تیری زندگی دے گناہ معاف فرما دینا. پر ویکھ لو روزے چل رہے نے, تراویاں چل رہی نے, ذکر چل رہے نے, لیکن اسی لوکاں نو دکھ دینے. کئی بد نصیب ایسے نے اے تویسات دے ذریعے, اے کالے علم دے ذریعے لوگاں دیاں مسکراہٹاں چھین رہے نے, لوگاں نو دکھ اور تکلیفاں دے رہے نے. کوئی معافی نہیں, ایسے لوگاں دی کوئی معافی نہیں. آئیے لوگوں میں جڑی گل بیان کرنی چاہنا ہے, فرمایا اعد اللہ لہم مغفرا و اجرا عظیم. ایسے لوگ جڑے لوگاں لئی آسانیاں پیدا کر دینے, لوگاں دے دکھ دور کر دینے, کسے دی پریشانی دور کر دینے. اللہ پاک ایسے لوگاں دے گناہ معاف کر دیندا ہے. لو میں ایک اور تیسرا واقعہ بیان کراں, میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم. ویسے نا اے جڑا عمل جے نا, توجہ میرے وال, کسے دے کام آنا ہے بغیر مفاد تو کسے نو جی کرنا, یار چل, توجہ میرے یار کسے دے کام نہیں آ سکدے اور کسے دا بھلا نہیں کر سکدے تے کم از کم سلیقے نہ کسے دا دکھ ہی سن لیا کر اور کسے دی گل ہی سن لیا. خدا جاندا میں بڑے بڑے فرعون تواڈے فیصلہ آباد چ وینا, میں بڑے بڑے فرعون تواڈے پنجاب اندر وینا. کی ہے رب نے پیسہ دیتا ہے, گڈی دیتی ہے, گھر دیتا ہے, کاروبار دیتا ہے, اینو دردی نہیں, اینو فکر ہی نہیں, کسی دا پرواہ ہی نہیں. نہ ایہی وجہ تیرے گھر بیماریاں نہ پڑ گئے, ایہی وجہ تیرے گھر جڑے نے پریشانیاں نہ پڑ گئے, ایہی وجہ تیرا رب ناراض ہو گیا. میرے بھائیو لوکاں دے کم آؤ, لوکاں دی پریشانیاں دور کرو. اور آئیے میں تواڈے سامنے ایک اور واقعہ بیان کرنا. ویسے عمل اتنا بڑا عمل ہے, اے نال اللہ آفتاں بھی ٹالدا ہے, اے نال اللہ جنت بھی دیندا ہے, اے نال اللہ نسل اندر بھاگ بھی لاوندا ہے, اے نال اللہ کاروبار بھی چمک,
इन्ने फायदे, लेकिन मैं एक फायदा बयान करांगा, माफी मिल दी जाए, माफी मिल गई सब कुछ मिल गया, माफी मिल गई दीनो दुनिया दे खजाने मिल गए, माफी मिल गई दीनो दुनिया दा सब कुछ मिल गया। आका ने बयान कीता है, रब्बुल आलमीन दे महबूब पैगंबर रहमतुल लिल आलमीन बयान करदे ने, एक बंदा इस तरह सफर ते जा रहा है, आका फरमांदे ने सफर ते जांदा जांदा वो जेड़ा बंदा है, महबूबे कायनात ने फरमाया इनू प्यास लग गई है, प्यास दे नाल नडाल हो गया है, प्यास की हालत दे अंदर चलदा चलदा जा रहा है, रस्ते दे अंदर सामने एक खूह आ गया, कुआं आ गया है, आका फरमांदे ने खूह दे अंदर उतर गया। पुराने दौर दे जेड़े खूह हुंदे सन थल्ले उतरन दा उन्हां बकायदा रस्ता बनाया हुंदा सी, आंदे ने पैगंबर शाम खूह दे अंदर थल्ले उतरिया, कुएं दे थल्ले गया, थल्ले जाके आका फरमांदे ने इन्हें प्यास लगी है पानी पी लिया है। आका अलैहिस्सलाम फरमांदे ने फिर बड़ी मेहनत दे नाल दोबारा चलदा चलदा कुएं चों बाहर निकले है। आका फरमांदे ने जदों कुएं चों बाहर निकले है, इन्हें थोड़े जे फासले ते वेखिया, इन्हें वेखिया एक कुत्ता जेड़ा प्यास दे नाल बिलक रहा है या अकुल सरा। आका फरमांदे ने उन्हें वेखिया गिल्ली मिट्टी जेड़ा खा रहा है। नबी अलैहिस्सलाम ने फरमाया उन्हां कदमां तो ये बंदा वापस आया, ये नहीं इन्हें आख्या चलो मैनू की लगे कुत्ता ही है ना, जिवें असीं आने सानू की लगे है, मेरा कारोबार चलदा, मेरे घर पकदी है, मेरी खैर है, मैनू की लगे, भैन मरदी है मर जा, मैनू की लगे, भरा रुड़दा रुड़ जा, मैनू की लगे। ना ना, ऐ जिन्नी देर तक तेरी सोच खत्म नहीं होएगी, तेरे ते रहमत का दरवाजा नहीं खुलेगा, तेरे ते बख्शिश का दरवाजा नहीं खुलेगा, तेरे ते माफी का दरवाजा नहीं खुलेगा, जब तक तेरे दिल दे अंदर एक हैवान का प्यार पैदा ना हो जाए, एक जानवर का प्यार पैदा ना हो जाए, एक कीड़े मकौड़े का प्यार पैदा ना हो जाए, रब दी तैनू रहमत नहीं मिल सकती। इन्हें नहीं किया चलो जी मेरी प्यास बुझ गई है मैनू की लगे। आका अलैहिस्सलाम फरमांदे ने दोबारा वापस आया, बड़ी मेहनत दे नाल कुएं दे अंदर उतरे है, बर्तन कोल कोई नहीं, अल्लाह अल्लाह अल्लाह, गिलास कोल कोई नहीं जेदे अंदर पानी पा लै, प्याला कोल कोई नहीं जेदे अंदर पानी पा लै। आका फरमांदे ने फनाज़ा खुफ़ई, इन्हें अपने मौजे उतारे ने, जेड़े ने पैरी मौजे पाए ने उतार के आका फरमांदे ने इहदे अंदर इन्हें पानी रख लिया। जिदों इन्हें मौजे अंदर पानी पाया, जाहिर है हुण खूह चों बाहर निकलना केड़ा कोई सौखा है, दोवां हत्थां नाल मेहनत करके इंसान चढ़दा है ते उतरदा है, और फिर चढ़ना भी जरा कदरे ज्यादा मुश्किल है। इन्हें हुण मौजा भर लिया, हुण की मामला, इंसान आंदा है ना यार मैनू की लोड़ पई, बर्तन कोल कोई नहीं, वक्त पिया कि मैनू की जरूरत है परेशान होने की, वक्त करन दी मुश्किल, साडे ते थोड़ी जी मेहनत करनी पै जाए ना अजीज़ां लई रिश्तेदारां लई, असीं आने नहीं यार की जरूरत पई है, वक्त जाया करांगा, इंज करांगा आह करांगा, ओया वेख लो एक कुत्ते वास्ते की पिया करदा है, मैनू माफ करी, अज तू अपने बाप वास्ते कुछ नहीं करदा, अज तू अपनी मां वास्ते कुछ नहीं करदा, और 2 मिनट तैनू डॉक्टर को दवाई लैन वास्ते रुकना पवे, मां दी खातर 2 मिनट इंतजार करना पड़े, भैणा भाइयों की खातर 2 मिनट रुकना पवे, तू गवारा नहीं करता। ऐ देख ला कुत्ते की खातर अपना मौजा उतार रहा है, और जदों इन्हें पानी ना भर लिया ना, हुण ज़हन अंदर ख्याल आया चढ़ांगा किवें। आका फरमांदे ने फ़अख़ज़ फ़ी इन्हें जेड़ा मौजा इन्हें अपने मुंह अंदर रख लिया है, इंज यानी अपने मुंह अंदर मौजा रख के पकड़ के इंज खूह दे ऊपर चढ़िया है। आका अलैहिस्सलाम ने फरमाया है ये जदों कुएं चों बाहर निकले है, इन्हें लिया के इस कुत्ते नूं पानी पिला दिता है। नबी अलैहिस्सलाम ने फरमाया जदों इन्हें कुत्ते नूं पानी पिला दिता है, इहदे ते आसानी कर दी है, इहदी मदद कर दी है, कुत्ते दे काम आ गया, कुत्ते दे काम आ गया। आका फरमांदे ने है ते गुनाहगार सी, आका फरमांदे ने बंदा है ते खताकार सी, फगफर अल्लाह पाक ने दे अमल कबूल करके जिंदगी भर दे गुनाहां नूं मुआफ फरमा दिता है। मेरे प्यारे भाइयों, मैं जेड़ा मजमून बयान करना चाहना, ए मुआशरे दी सब नालों बड़ी जरूरत है, सब नालों बड़ी जरूरत है। भैणां दे काम आओ, भाइयों दे काम आओ, रिश्तेदारां दे काम आओ, महल्लेदारां दे काम आओ, मुसलमानां दे काम आओ, गैर मुसलमां दे काम आओ, जानवरां हिवानां दा ख्याल रखो। अल्लाह पाक तुहानू मुआफ करेगा, रब तुहानू मुआफ करेगा। सहाबी कहन लगे अल्लाह दे पैगंबर, मैं बकरी ज़बा करना ते ओदे ते रहम करना, बकरी ज़बा करना आराम ना बछाड़ना, बकरी ज़बा करना मैं अपनी छुरी नू अल्लाह दे नबी तेज कर लेना, क्यों इनू दुख ना पहुंचे, इनू तकलीफ ना पहुंचे, क्या कोई रब मैनू अजर देगा। आका फरमांदे ने तू एक बकरी ते रहम करना, अल्लाह तेरे लिए रहमतां दे सारे दरवाजे ही खोल देंदे ने।
आओ लोगो, रब दा कुरान की कह रहे हैं, फरमाया अअद्दल्लाहु लहुम मगफिरा व अजरन अज़ीमा। अल्लाह पाक ने ऐसा लोगों ली बख्शिश तैयार कर ली है, अल्लाह ने ऐसे लोगों ली मगफरत तैयार कर ली है जेड़े लोग लोगों ली आसानियां पैदा करते हैं, जेड़े लोग लोगों की मदद करते हैं, जेड़े लोग किसी के काम आउंदे ने, जेड़े लोग किसी की जरूरत का ख्याल करते हैं, जेड़े लोग किसी ते खर्च करते हैं, किसी की तंग दस्ती ते किसी नाल तामन करते हैं। ये लोगों, मैं दो अमल बयान करने चाहना। पहला अमल मैं बयान कर लिया मेरे वीर, किसी ते तंगी मुसीबत परेशानी वेखो, कोशिश करो कि नेक अमल, इस तरह बड़ा नेक अमल है ही कोई नहीं। बंदा साहिबे तौहीद भी होए, साहिबे सुन्नत भी होए और लोगों के कम अल्लाह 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 दुनिया जन्नत बना देंदा है। आइए मैं दूसरा अमल बयान करा है जिहदे नाल अल्लाह तेरे गुनाह मुआफ। तमीज जड़ी मैं बनी है ना शुरू अंदर ये ज़हन च रखनी है, सूद छड्डना है, जिना छड्डना है, शराब छड्डनी है, हराम छड्डना है, यानी गुनाह छड्ड के मेरे भाई जेड़ा अमल करोगे अल्लाह तुहाडे गुनाह मुआफ करेगा। लेकिन एक चोटी दा अमल मैं बयान कीता, लोगां दे कम आना, लोगां लई आसानी पै। ये तू किसी जानवर दा वेखो ना, ये जो तुहानूं वाकिया सुनाया ना, बुखारी अंदर एक जगह आउंदा है कि जिन्हें पानी पिलाया सी एक बदकारा औरत सी, इन्हें कुतिए नूं पाया। एक और वाकिया पैगंबर ने बयान फरमाया, अल्लाह पाक ने उस बदकारा औरत नूं माफ कर दिता है। मेरी मां तेरे घर अंदर जेड़ी तेरी बहू है, मैं मन्निया तेरी बहू अंदर नकस होएगा, मैं मन्निया तेरी बहू अंदर कमी होएगी, मैं मन्निया जेड़ी तू बेटी अपने घर ब्याह के लिए आई है कोई बहुत बड़ी तरबियत याफ्ता नहीं होएगी, लेकिन मेरी रूहानी मां एदे वास्ते आसानी पैदा करेया कर। आखिर भी किसी दी बेटी है, आखिर भी किसी दी बहन है, आखिर भी किसी दी जाई है। अल्लाह दी ये बंदी है, एक कुतिया दे नाल नेकी कीती जाए रब गुनाह मुआफ कर देंदा है। तेरे घर जेड़ी बहू आई है, अगर जिवें तू अपनी बेटी दे ऐब कुंजनी है, अपनी बेटी दे पर्दा पानी है, एवें इनू बेटी समझ के इतना सलूक करेया कर, एदियां गलतियां माफ करेया कर, एदे गुनाह माफ करेया कर, एदियां ज़्यादतियां माफ करेया कर। घरां दे घर उछल गए, तबाहो बर्बाद हो गया, लोगों को मसला समझ नहीं आया। और फिर लोग पता की आंदे ने, हाफिज जी सानू लगदा है साडे ते किसी ने कुछ कीता है। यह डायलॉग आजकल बहुत ज्यादा है, साडे ते किसी ने कुछ कीता है। कोई किसी ते कुछ नहीं करता, जालमाना रवैये ने, सालमाना रवैये ने, जालमाना बोल ने, जिन्हां दी नहुसत दी वजह तो अमन बर्बाद हो गया, सुकून बर्बाद हो गया। मैं दुआ करना जुमे दे अंदर तड़प के मुहब्बत दे नाल आमीन कहना, अल्लाह सानू लोगां वास्ते आसानियां पैदा करन दी तौफीक अता फरमा। अल्लाह लोगां वास्ते आसानियां पैदा करन दी तौफीक अता फरमा। अल्लाह लोगां वास्ते आसानियां पैदा करन दी तौफीक अता फरमा। आइए मैं दूसरा अमल बयान करें, जिस अमल दे नाल लोगो अल्लाह गुनाह मुआफ करदा जे, जिस अमल पारों अल्लाह रहम कर देंदा। ओ लोगो ओ अमल केड़ा है? सुभान अल्लाह। मैं फिर अर्ज करांगा, हर आलिम दा अपना ज़ौक़ है, हर खतीब दा अपना ज़ौक़ है, हर तालिब इल्म दा अपना ज़ौक़ है, लेकिन कुरान और हदीस के अंदर जेड़ा दूसरा अमल मैनू मिले है ना, वो अमल पता की है? हाँ मेरे भाई, इंसान जिंदगी गुजारदा है, नमाज़ां भी पढ़दा है, रोजे भी रखदा है, सदका भी करदा है, हज भी करदा है, नेक अमल भी करदा है, लेकिन फिर भी दुखा अंदर आ जाता है, परेशानियां अंदर आ जाता है, अज़मैशां अंदर आ जाता है। कईयां को मां टुर गई, किसी को बाप टुर गया, किसी को फुल वर्गा पुत टुर गया, किसी नू बीमारी तो शिफा नहीं मिल रही, कोई बेटियां वल्लों परेशान है, कोई बेटियां वल्लों परेशान है, किसी नू मेरे मौला ने सारी जिंदगी दुआवां करदियां गुजर गई है, दुआवां करवांदियां गुजर गई है, लेकिन अल्लाह पाक ने बेटा अता नहीं कीता, अल्लाह पाक ने भैणां नू वीर अता नहीं कीता। अज़मैश अंदर है, परेशानी अंदर है। वीरिया मैं तुच्छा अमल बयान करा, आका बयान करदे ने, ए कुरान किते घर बह के पढ़िया कर, पूरे कुरान दे 30 सिपारे अंदर अल्लाह ने बयान कीता है। जेड़ा बंदा नमाजी भी है, जेड़ा बंदा हाजी भी है, जेड़ा बंदा रोजे भी रखदा है, जेड़ा बंदा हराम तो भी बचदा है, फिर भी बीमारियां ने, बेऔलादियां ने, तंग दस्तियां ने, परेशानियां ने, डिगदा ढैंदा परेशान है। आका फरमांदे ने, जे दिलों अज़मैशां ते सबर कर जाए, अल्लाह अपने ऐसे बंदे दे जिंदगी भर दे गुनाहां नू मुआफ फरमा देंदे ने। फैसलाबादियों मैं दसना है चाहना, और तौहीद वाले हो, एक रब सामने चुकन वाले हो, खातमुल मुरसलीन दी हदीस ते मर मिटन वाले हो। बेटा चला जाए, मां चली जाए,
بیوی چلی جائے, رشتہ دار چلا جائے, بڑے تو بڑا نقصان ہو جائے اور بڑے تو بڑی آفت ہو جائے, دل نہ تھوڑا کریا کر, پریشان نہ ہویا کر, ہمت شکستہ نہ ہویا کر, گلے شکوے نہ کریا کر, کسے غیر دے ڈرتے نہ جایا کر, اس رب تے نا امید نہ ہویا کر, اس رب تے نراس نہ ہویا کر. اللہ فرماندے نے بندیا تو نماز بھی پڑھنا ہے, حج بھی کرنا ہے, میرے کو ڈرنا ہے, 16 گھنٹے دا روزہ رکھنا ہے, پھر بھی بچیاں دے دکھ, بیٹیاں دے دکھ, بیماری نہیں جاندی, باپ ٹر گیا, ماں ٹر گئی, بیٹا ٹر گیا, آنا بیٹا دے دے, بیٹا نہیں ملیا, بیٹی دے دے, بیٹی نہیں ملی, پھر بھی آنا اللہ میں راضی, میں راضی, میں راضی. اللہ فرماندے نے بندیا جا تیری زندگی بھر دے گناہ میں معاف کر دیتے ہیں. زیادہ حدیثاں نہیں, اس موضوع تے بھی صرف میں تو 3 حدیثاں سنانی چاہنا. جی میں پہلے موضوع دے 3 باتاں 6 باتاں, آئیے میں 3 حدیثاں محبت نال بیان کرا, محبت نہ سنی اور اپنے آپ نو حوصلہ دیا کر. تیرا رب ظلم نہیں کردا, تیرا رب محبت کردا, پیار کردا. لو میں پہلی روایت بیان کرنا, صبر کریا کر, صبر کریا کر میری عزیزہ, صبر کریا کر میرے ویر, صبر کریا کر. فائدہ کی ہے اب ویکھو نا, کئی میرے بزرگ ساری زندگی نمازاں پڑھدیاں گزر گئی, ساری زندگی حج کردیاں گزر گئی, ساری زندگی ذکر اذکار کردیاں گزر گئی, انہاں پیاریاں دی کدی تہجد بھی قضا نہیں ہوئی, پر اج آخر عمر آ گئی ہے, چلیا نہیں جاندا, کینسر آ گیا, شوگر آ گیا, بیماریاں آ گئیاں نے. اللہ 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 آقا علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ہے. حضرت عبداللہ بن مسعود بیان کردے نے, آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر اندر تشریف فرما, آقا دے کول میں پیغمبر دی زیارت لئی جانا ہے. صحابی بیان کردے نے جدوں میں پیغمبر دے قریب بیٹھا السلام علیکم کیتا ہے, انج نبی پاک دے ہاتھ نہ میرا ہاتھ لگا ہے. عبداللہ بن مسعود بیان کردے نے اینا تپش رہا میرے پیغمبر دا ہاتھ, اینا گرم ہے میرے پیغمبر دا ہاتھ. میں آکھیا اللہ دے نبی جی تانوں تے بخار ہی بڑا چڑھیا ہے. نبی نے نبی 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 اللہ دے نبی جی تانوں تے بخار ہی بڑا چڑھیا ہے, قربان جاواں سونےو تواڈے تے بخار ہی بہت زیادہ ہے. آقا مینوں انج لگدا بڑا شدید بخار ہے. آقا فرمان لگے عبداللہ مینوں 2 بندیاں جنہ بخار چڑھدا ہے, جنہ 2 بندیاں نوں بخار چڑھدا ہے اوناں مینوں چڑھدا ہے. عبداللہ کہندے نے میں کہیا اللہ دے نبی وَلَكَ الْأَجْرُ إِنَّ لَكَ الْأَجْرَيْنِ, اللہ دے نبی جی جے بخار دوڑا چڑھ دے تے اللہ تانوں اجر بھی دوڑا عطا کرے گا. میں کہ اللہ دے پیغمبر اگر بخار دوڑا ہے تے اجر بھی دوڑا ہے. حضرت عبداللہ فرماندے نے اس موقع تے نبی نے حدیث بیان کی تھی, ایک جڑی قرآن دی اسی آیت پڑھنے ہیں نا او دا ایک شان نزول ہوندا ہے کہ اے آیت کیوں اتری, ٹھیک ہے, اینو آندے نے شان نزول. حدیث دا شان ورود ہوندا ہے کہ اے حدیث نبی نے کیڑے موقع تے بیان کیتی. ہن جڑی میں تانوں حدیث سنان لگا پیغمبر نے اس موقع تے بیان کی تھی جدوں نبی پاک نو دوڑا بخار چڑھیا. آپ نے فرمایا میرے عبداللہ ما من مسلم یصیب من مرض او مما سبا الا حت اللہ خطایا کما تحت شجر ورقا. آقا فرماندے نے او میرے عبداللہ کسے مسلمان نو کوئی بھی بیماری لگ جائے, بخار چڑھ جائے, شوگر ہو جائے, اللہ نہ کرے کینسر ہو جائے, اللہ نہ کرے کوئی اور مسئلہ بن جائے, سر درد پیٹ درد آ جائے یا کوئی اور بیماری لگ جائے, آقا فرماندے نے او میرے عبداللہ مسلمان بندے نو جیڑی بھی بیماری لگ جاندی ہے اللہ پاک اے دے بدلے اپنے بندے دے گناہ انج معاف کر دیندا ہے جویں نیری چلے تے درختوں پتے چڑھ جاندے نے, جویں درخت دے پتے چڑھ جاندے نے اللہ اپنے بندے دے گناہ معاف کردا ہے. یار تو دعائی دا اہتمام کریا کر ویریا, تو دعا کریا کر تے دوائی کریا کر, باقی نہ گھبرایا کر. خیری خیری اللہ دی قسم خیری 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 خیری. اے بیماری دی ٹینشن اتار دے, اے پریشانی اتار دے, تیرے رب ادنا گناہ معاف کردا ہی, ادنا اللہ پاک تیرے تے رحمتاں کردا ہی. یعنی میں دسنا ہے چاہنا ازمیشاں دی چکی اندر پچھنے والوں, بیمار رہنے والوں, اباسار رہنے والوں, بیٹیاں بچیاں اور مزدوری برداشت کرنے والوں, اپنے پھلاں جیسے بیٹیاں نو اپنے ہتھی قبر دے حوالے کرنے والوں, اے دیتے صبر کرے آجے, صبر کرے آجے, حوصلہ نہ ہارے آجے, شیطان نہ کتے دا لگا جائے, شیطان نہ کتے تواڈے عمل برباد کر دے. اللہ پاک تواڈے گناہ معاف کرے گا. اور ایک موقع تے میں دوجی حدیث سنان لگا, میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے 6 چیزاں دا نام لے کے آکھیا ہے. آپ نے فرمایا ما من مسلمن یصیب من نصب ولا وصب ولا ہم ولا غم ولا اذن ولا حزن. آقا نے 6 چیزاں دا نام لے کے آکھیا ہے جڑا بھی نمازی ہے, جڑا بھی روزے, سنو لوگو سنو, اپنے اندر حوصلہ ہمت پیدا کرو, اپنے رب نہ چمٹو. آقا نے 6 چیزاں دا نام لے کے آکھیا ہے جڑا بھی مسلمان اونوں تھکاوٹ پہنچاندی ہے, اونوں صدمہ پہنچ جاندا ہے, اونوں غم پہنچ جاندا ہے, اونوں کوئی ٹینشن پہنچ جاندی ہے, اونوں کوئی بیماری لگ جاندی ہے. آقا فرماندے نے کوئی مصیبت آ جاندی ہے, حتیٰ کہ آقا فرماندے نے کوئی کنڈا بھی چب جاندا ہے نمازی, ہے نمازی, ہے مومن, ہے مسلمان, ہے رب والا, رب دا پیارا. فرمایا کوئی دنیا دی ٹینشن, کوئی دنیا دی بیماری, کوئی دنیا دی مصیبت, کوئی دنیا دی محرومی, کوئی دنیا دی پریشانی, حتیٰ کہ آپ نے فرمایا کانٹا تب چب جائے, کانٹا تک انہوں چب جائے. اللہ دے پاک پیغمبر جی ہاں جی کی فرمانا چاہتے ہو؟ آپ نے فرمایا ہے اللہ تے اپنے بندے نال پیار ہی نہ کر دینے, کنڈا تک بھی چبے اللہ گناہ معاف کر دیندے نے تے جنت اندر اللہ پاک درجے بلند کر دیندے نے. میرے پیارے پائی سدا نہیں ایتھے بیٹھیاں رہنا, ایک ایک تیرا دکھ انشاءاللہ اے تیری جنت دی بلندی دا سامان ہے, اے تیرے گناہاں دی بخش دس. بس اج دے درس دا, اج دے جمعے دا خلاصہ ہے پائیو, کسے نو دکھی کرنا نہیں, کسے نو پریشان کرنا نہیں. تے جے اپنے تو کوئی دکھ آ جائے نا پھر غیر دے در تے نہیں جانا, پھر رب دے گلے شکوے نہیں کرنے, کہنا اللہ میں راضی, اللہ میرا صبر, اللہ میں تیرے تے خوش ہاں. میں تینوں ایک تیسری حدیث سناواں, درود پڑھ میرے پیغمبر تے. آمینہ دے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن آیا, فرمایا الا الذین صبروا وعملوا الصالحات, الا الذین صبروا وعملوا الصالحات اولئک لهم مغفرہ واجر کبیر. جڑے بندے ایمان لے آ کے صبر کر دینے, صبر کر دینے, اچھا اللہ ٹھیک ہے, اللہ ٹھیک ہے, اللہ راضی اللہ, کوئی گلہ نہیں, کوئی شکوہ نہیں, کسے ڈرتے نہیں, کسے غیر کو نہیں, صبر کر دینے. فرمایا اللہم مغفرہ, انہاں واسطے میں مغفرت دا تحفہ تیار کر دیتا ہے, انہاں لئے میں بخشش دا تحفہ تیار کر دیتا ہے. وَأَجْرٌ کبیر, اور میں اللہ انہاں نو اجر کبیر عطا کرانگا. آپ فیصلہ بادیہ میں ایک تیسری روایت انہوں سنانی چاہنا, ما یزال البلاء بالمومن ولا بالمومنات ولا یزال البلاء بالمومن ولا بالمومنات فی نفسہ وولدہ ومالہ حتی یلق اللہ ولیس علیہ خطیہ. میرے 3 رمضان دے جمعے ایک پاسے, اے حدیث ایک پاسے, آج تک جنہیں جمعے پڑھے نہیں ایک پاسے, اے حدیث ایک پاسے. اللہ دی قسم دی عزت عظمت بہت زیادہ ہے. اس حدیث نو اپنے متھے تے لکھ کے لے جا, اپنے گلے دی مالا بنا کے لے جا, میری بیٹی میری بہن اپنے نال لے کے اپنے نال لے جا. آقا فرماندے نے اللہ ایمان والی عورت نو ازماندے رہندے نے, ایمان والے مرد نو ازماندے رہندے نے. فی نفسے ہی, کدی اللہ انہوں بیماریاں دے کے ازماندے نے, کدی اللہ پاک انہوں پریشانیاں دے کے ازماندے نے, کدی اللہ پاک طرح طرح دیاں مصیبتاں نہ ازماندے نے. فی ولدہ ہی, کدی بیٹیاں دے معاملے اندر ازماندے نے, کدی بچیاں نو مزور کر کے اللہ ازماندے نے, کدی پت نہ دے کے بندے نو ازماندے نے. ومالہ ہی, اللہ مال دے معاملے اندر ازماندے نے. مال کمایا چور لے گیا ہے, مال کمایا ڈکیٹی ہو گئی ہے, مال کاروبار کیتا خسارہ ہو گیا ہے. فرمایا اللہ پاک ایمان والے مرد نو تے ایمان والی عورت نو ساری زندگی ازماؤندے ہی رہندے نے, ازماؤندے ہی رہندے نے. یلق اللہ ولیس علیہ خطیہ. تے بندہ بتا کی سمجھدا, پتہ نہیں میں کڈا ک پاپی ہاں, پتہ نہیں میں کڈا ک گناہگار ہاں, ازمائشاں چوں ہی نہیں نکلدا, پریشانیاں چوں ہی نہیں نکلدا. حالانکہ اللہ دے نبی فرماندے نے اے ازمائشاں دی چکی چ رہندا ہے. کل قیامت والے دن جدوں رب نال ملاقات کرے گا, اے دے عملاں والی سفید چادر تے گناہاں دا ایک دبا بھی نہیں ہوئے گا. میرے پائی رب نہ ملاقات کرنی ہے, کئی بد نصیب ظلم اندر اٹے, حرام اندر اٹے, سود اندر اٹے, شراب اندر اٹے, شرک اندر اٹے, بدعت اندر اٹے. تینوں رب نے توحید عطا فرمائی ہے,
تینوں رب نے سنت عطا فرمائی ہے، تینوں رب نے رمضان عطا فرمایا ہے، قرآن عطا فرمایا ہے، نماز پڑھنا ہے، صدقہ کرنا ہے، رب سامنے رونا ہے، تاک راتاں نو جاگنا ہے، حج عمرے کرنا ہے، پھر بھی تینوں اللہ بیماریاں دے کے اسما رہے ہیں، بیٹیاں دے کے اسما رہے ہیں، بیٹے لے کے تینوں اسما رہے ہیں، تنگ دستیاں دے کے اسما رہے ہیں، پریشانیاں دے کے اسما رہے ہیں۔ آقا فرماندے نے ایسا بندہ کل قیامت والے دن جدو سونے رب دی ملاقات کرے گا، عملاں والی چٹی چادر ہوئے گی، اور کسے گناہ دا کوئی دبا نہیں ہوئے گا۔ فیصلہ آبادیو اور فیصلہ آبادیو، فیصلہ آبادیو، میں نے اس کے بریاض دی قسم ہے، کاش تیری تربیت نہ حدیثاں دے مطابق ہو جائے، کاش تیری تربیت نہ قرآن دیاں ایتوں دے مطابق ہو جائے، تینوں بیماری نظر نہ آئے، تینوں پریشانی نظر نہ آئے، تینوں تنگ دستی نظر نہ آئے، تینوں مصیبت نظر نہ آئے، پر افسوس یہ ہے، گلا مینوں تیرے تے اس بات دا ہے، تو جدوں بھی وینا ہے دنیا دی اینک لا کے وینا ہے، جدوں بھی وینا ہے دنیا دا مفاد وینا ہے، جدوں بھی وینا ہے دنیا دے مطلب دی خاطر وینا ہے۔ کاش تو اپنی آخرت سامنے رکھیں، کاش تو اللہ دی ملاقات سامنے رکھیں۔ میرے اور تیرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اگر کوئی بندہ معذور ہے نا، اکھاں نہیں، ہاتھ دا کوئی مسئلہ ہے، کئی بچے معذور ہوندے نے، کمی بیشی ہے، صبر کر گیا ہے، اللہ فرماندے نے میرے تے لازم ہے میں اس بندے نو اپنی رحمت دے نال گناہ معاف کر کے جنت عطا کر دیاں گا۔ عورت کہن لگی اللہ دے نبی جی مرگی دا دورہ پیندا ہے، فرمایا کرما والیے مغفرت تے جنت چاہی دیو کہ صحت چاہی دیو؟ کہن لگی سونے نبیہ جنت چاہی دیئے۔ نبی علیہ السلام نے فرمایا اگر تو آنی ہے میں دعا کرنا اللہ تینوں صحت عطا کرے گا، صبر کریں گی جنت عطا کرے گا۔ کہنے لگی حبیبہ میرے محبوبہ جے مقابلہ جنت نالے نا تو سونیا پھر مینوں صحت نہیں چاہی دی، مینوں جنت چاہی دیئے، گواہ رہا جے میں صبر کرانگی کل قیامت والے دن مینوں رب کولو جنت لے دیا۔ اس واسطے میرے پیارے بھائی اج دے پورے خطبہ جمعۃ المبارکہ دا خلاصہ اور میں تواڈے سامنے بسرد برس کرانگا، اور لوگاں نوں ان مضامین دی ضرورت جے۔ میرے کئی پیارے بزرگ، میری کئی پیاریاں ماما بہناں، خدا جاندا جے پریشانیاں اندر نے، مصیبتاں اندر نے، تنگیاں اندر نے، وہ سمجھدے نے پتہ نہیں کی ہو گیا، اسی کڈے تے جرمدار ہیں۔ انشاءاللہ تسی صاحب توحید ہو، صاحب سنت ہو، روزے دار ہو، نمازی ہو، اے اللہ دے پیار دے ٹنگ نے ہیں، اللہ دے پیار دے اپنے انداز نے۔ رب جدے نال پیار کردا ہے نا، کدی اللہ انہوں جیل چ سٹدا ہے تے کدی اللہ انہوں کھوہ چ سٹدا ہے۔ اور کھوج بندہ ڈگے تے یوسف بندا ہے، جیلاں دے تکے کھائے تے بندہ یوسف بندا ہے۔ اس واسطے بیٹیاں والے ہو اپنے دل تھوڑے نہ کرے ہو، غربتاں والے ہو پریشان نہ ہوئے ہو، مقروض رہن والے ہو رب دا گھلا نہ کرے ہو، بیماری پریشانی اندر رہن والے ہو صبر کرے ہو، نتیجہ کی نکلے گا رب گناہ معاف کرے گا۔ تو اج دے خطبہ جمعۃ المبارکہ اندر میں دو عمل بیان کیتے نے۔ ایک عمل کہ جنہ تواڈے ہاتھ وس چے نا آسانی دینی نہیں، خیر کرنی ہے، کم آنا ہے، جانور تک دا حیا کرنا ہے، پھر اللہ تیرے سب گناہ انشاءاللہ معاف کرے گا۔ تے دوجی گل تیرے تے جو بیتے تے در در تے بہ کے گلے نہ کریا کر، اپنے تے اپنے اللہ دے درمیان راز رکھیا کر، اپنے تے اپنے اللہ دے درمیان راز رکھیا کر۔ بڑا مول پے گا قیامت والے دن، بڑا مول پے گا۔ اللہ دے حضور میں دعا کرنا، محبت نہ آمین کہہ دیا جے مالکا اسی ازمائشاں جوگے تے نہیں، میرے مجمع چ اگر کوئی بے اولاد ہے جد کو بیٹا نہیں، عزت والے اپنی رحمت نہ بیٹے عطا کر دے، جڑے بیٹیاں والوں پریشان نے اللہ مناسب رشتے مہیا فرما دے، جڑے مقروض تنگ دست آئے نے اللہ رزق دیاں بوریاں تجوریاں کھول دے، اللہ ساڈا بھکھا پیاسا رہنا قبول کر لے، اللہ جڑے دو عمل بیان کیتے نے ساری زندگی پلے بنن دی توفیق عطا فرما، اللہ ساڈے روزے قبول فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ فرماؤ الحمدللہ، اللہ جزائے خیر تا فرمائے۔ پچھلے جمعے تقریباً 2.5 لاکھ روپیہ ہو گیا سی، ہن صرف آپ صاحب کہہ رہے ہیں کہ 50 من سریے دی ضرورت ہے، جس تو 10 من الحمدللہ انہوں نے آپ کرتا ہے، 40 من سریہ چاہیے، سارے ساتھی بھی کریا جی، اللہ انشاءاللہ اجر عطا فرمائے گا۔ میرا بھائی باہر ملک گیا ہے، اس کے لیے دعا کریں، کاروبار کوئی نہیں ہے، اللہ پاک عزت اور برکت کی روٹی عطا فرمائے۔ نماز میں خیالات سے کیسے بچا جا سکتا ہے؟ نماز میں خیالات سے کیسے بچا جا سکتا ہے؟ اتنے ویسے کہ پورا جمعہ پڑھانا چاہیے، لیکن سب تو پہلا کام ہے کہ نماز دا ترجمہ پڑھو، تشریح پڑھو،
दूजी गल ज़हन च रखो कि किड्डे वड्डे दाता दे सामने असी खलोते हैं। एक जज को बंदा खलोता होवे ना तो किवें टेंशन हो के हैं कपड़े पा के और हरकत हथ तक नहीं होंदा, साहब डरिया होंदा की हैसीयत एक जज इंस्पैक्टर दी। क्यों कि जज की पहचान है, इंस्पैक्टर का पता है कि साहब होनी ने, अल्लाह का पता ही नहीं, तारुफ ही नहीं, पहचान ही नहीं कि वो अजमत की है, इज्जत की है, रुतबा की है। यदा भाई तर्जमा पढ़ो नमाज का और अल्लाह की इज्जत अजमत पहचानो। बाकी इंशाअल्लाह जिस बंदे ने इस चीज़ का ख्याल आ ना कि मेरी नमाज ढिली मट्ठी है, मैं समझना एन गए गुजरे हालात अंदर ये ख्याल और सोच भी बड़ी नेमत है। दुआ करो अल्लाह खुशूना नमाज़ां पढ़न दी तौफीक अता फरमाए। अज दा जुमा भी यही है, साडे रोज़े साडियां नमाज़ां किहो जिहियां ने मैनूं भी पता ते तुहानूं भी पता है। बस किसी ने आसानी कर दो, इंशाअल्लाह अल्लाह कमियां कुताइयां तुहाडियां पूरियां कर देगा। साथी ने लिखे है कि मेरे भाई की शादी को 5 साल हो गए हैं, औलाद नहीं, दुआ करो अल्लाह नरीना औलाद ता फरमाए। मोहम्मद रमज़ान के बेटे के लिए कर्ज़ों की जल्द अज जल्द अदायगी की दुआ करें, मरीज़ों के लिए दुआ करें, अल्लाह शिफा ता फरमाए। आज इंशाअल्लाह जामिया मस्जिद कुद्दस समनाबाद के अंदर दरसे कुरान पाक होएगा। अल्लाह की रहमत दे नाल चंद हदीसां इंशाअल्लाह मैं सुनावांगा। बाकी कल सारे साथी बई इतकाफ की भी तैयारी करो, कल गालबन 20वां रोज़ा है। मगरब की नमाज मस्जिद पढ़ो, सारा टब्बर नहीं तो कम अज़ कम अपने अपने टब्बर चो एक एक बंदा मसीते घलो, वो इत्थे बह के दुआवां करे तो तुहाडियां दुकानां चलणगियां इंशाअल्लाह। सारी दुकानां ते बह जाओगे तो इंज नहीं बरकतां होंदियां, कोई पुत कोई भांजा कोई भतीजा कोई चाचा कोई ताया, एक एक बंदा तो मसीते दो। उम्मीद है इंशाअल्लाह कि आज की मस्जिद च रौनक होएगी। और खुशखबरी ये वे कि माशाअल्लाह मस्जिद के अंदर क़ियामुल लैल का अहतमाम किया गया है। दुआ करो इस मस्जिद वास्ते, मस्जिद की इंतज़ामिया वास्ते। सच्ची बात है, अल्लाह का फजल है इन्हां दोस्तां भाइयों ते कि मस्जिद की आबादी रौनक वास्ते बहुत ज़्यादा मेहनत कोशिश करते हैं। अल्लाह पाक सब दीनी भाइयों की मेहनत कोशिश अपनी रहमत नाल कबूल फरमाए। इतकाफ वाला अमल ज़ाय नहीं मेरे भाई करना, लाज़मी मेरे भाई इतकाफ बैठो इंशाअल्लाह। साढ़े हाँ इत्थे खवातीन का भी बड़ा प्यारा अहतमाम हुंदा है, मर्द हजरात का भी हुंदा है। क़ियामुल लैल करो इंशाअल्लाह, अल्लाह बहुत ज़्यादा अजर और रुतबा अता फरमाएगा। मगरब टाइम सारे साथी पहुँच जाओ। फिर मैं ऐलान करना कि मस्जिद की ज़रूरत है तो ज़रूरत पूरी हो जानी है। तकरीबन माशाअल्लाह कोई मेरा अंदाज़ा है कि 12-13 लाख रुपया अलहमदुलिल्लाह असीं ला चुके हैं, कर चुके हैं। अल्लाह दी बड़ी खुददारी ना, ये नहीं कि फलां उठो मैं जुमा नहीं ख़त्म करना, कापी फड़ो ना, ये चीज़ां कोई इन्ना तरीका सलीका अल्लाह ने सिखाया भी नहीं, तो दुआ करो अल्लाह सिखाए भी ना। बस इन्नी बात है कि मस्जिद का काम है, सारे साथी भी ऐद की पूरा कर दियो। अल्लाह पाक सानू सारियां नू अपनी राज खर्च करने की तौफीक अता फरमाए। अगला जुमा जुमातुल विदा होएगा इंशाअल्लाह, ईमान अफरोज़ मौजू होएगा। अव्वल वक्त ते आया जे, अगे आके बैठे आ जे। और बिल्कुल 3 जुमे मेरे भाईओ जड़े पढ़ाए ने इन्हां दे मुताबक दुआ भी अल्लाह दे अगे रखो, जज्बा भी अपने दिल च जिहाद और ईमान का पैदा करो। और बिलखसूस जो अज का जुमा है इनू अपनी जिंदगी अंदर अहमियत दिओ। शैतान नूं ये मजमून अच्छे नहीं लगते। रमज़ान च मैं पिछले जुमे भी दसिया सी कि वड्डे वड्डे शैतान अल्लाह कैद करदा है, छोटे छोटे शैतान खुले रहिंदे ने। ਇਹ ਜਿਹੜੇ ਆਂਦੇ ਨੇ कि सब शैतान बंद हो जाते हैं, इंज नहीं होंदा। हदीस सही है कि वड्डे वड्डे ਜਿਹੜੇ सरकश शैतान ने ना है सरगुणे वो अल्लाह कैद कर दिंदा, तो बाकी छोटे छोटे शैतान काम विखाउंदे ही रहिंदे ने। शैतान नहीं जे चाहता तुसीं किसी दे काम आओ ना, शैतान नहीं जे चाहता कि तुसीं सबर करो। शैतान आंदा है किसी दे काम भी नहीं आउणा, ते तेरे ते कोई मसला बन जाए तो सबर भी, तो वेख लो मुआशरा की पिया करदा जे। अल्लाह पाक सानू दूसरियां दे कम आउण दी और सबर दी तौफीक अता फरमाए। सारे साथी मस्जिद ना तावन फरमाया जे। मेरी फुफो मोहतरमा उन्हां लई भी दुआ करो, गरीब औरत सी लेकिन बड़ी खुददार, अल्लाह वाली, नमाजी, फैशन दुनियादारी का कोई नामो निशान नहीं। मज़े की बात है वे देखो, गुरबत के बावजूद, तंगी के बावजूद अल्लाह किसी का हक नहीं रखता। जुमे की रात उन्होंने तहज्जुद टाइम इंतकाल होया है, मैं उन्होंने जनाजा पढ़ाया तो मैं गल कही कि अगर अल्लाह ताला इख्तियार दे दे ना कि यह मौत अब्दुल मन्नान रासख नूं चाहिए या इनू चाहिए, खुदा की कसम इस इज्जत वाली मौत नूं मैं 1 मिनट की सोच विचार दे बगैर ही कबूल कर ला। रमज़ान का महीना, जुमे की रात, सहरी का टाइम, नबी पाक ने फरमाया सही हदीस जे, बंदा धोई दाला होवे, नमाजी होवे, हराम काम ना करता होवे, जुमे की रात मर गया, अल्लाह पाक उन्होंने अज़ाबे कबर नहीं देगा। दसना मैं की चाहना, याद रखे जे अल्लाह ताड़ी गरीबी का मजाक नहीं उड़ाएगा। रिश्तेदार तुहाड़ी भावें बेकदरी करन, भावें मुख मोड़ जान, रब नाल जुड़े रहा जे अल्लाह तुहाडा मुल पाएगा।
اور اللہ تعالیٰ دنیا تو بھی عزت دے نال انشاءاللہ لے کے جائے گا. دعا کرو اللہ انہاں نو کروڑ کروڑ جنت عطا فرمائے. اور بھی جننے پیارے ٹر گئے نے اللہ سب نو جنت اندر اعلی مقام عطا فرما. الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ.